دوسرے خطیب حضرت مولانا انعام الرحمن محمدی صاحب اس تو پہلے ماسٹر رمضان صاحب دی مسجد اندر تشریف لے آ چکے ہیں اور بڑی خوبصورت اور بڑی پیاری تقریر کرتے ہیں اور انشاءاللہ کربلا دا موضوع وہ بیان کرن گے انشاءاللہ تانوں پورا مزہ آئے گا۔ اللہ پاک انہاں دا بیان کرنا تہاڈا سننا قبول فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ۔ رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما ورب زدنی فہما۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین۔ ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احیاء ولکن لا تشعرون۔ قال النبی صلی اللہ علیہ وسلم الحسن والحسین سید شباب اہل الجنہ۔ کتے ظالم ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں۔ کتے ظالم ظلم ہزاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں۔ لاشاں دیاں لگیاں کتاراں، لاشاں دیاں لگیاں کتاراں شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں۔ لکھ لکھ چٹھیاں حسین نو بلا لیا، کوفیاں نے سید نو دھوکے وچ پا لیا۔ لکھ لکھ چٹھیاں حسین نو بلا لیا، کوفیاں نے سید نو دھوکے وچ پا لیا۔ دگا کیتا بد کرداراں شاہ
گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، لاشاں دیاں لگیاں کتاراں، شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، چل دیاں تیرا ہیٹھ پڑیاں نمازاں ہن، خیمیاں چو قرآن دیاں آندیاں آوازاں ہن، چل دیاں تیرا ہیٹھ پڑیاں نمازاں ہن، خیمیاں چو آن قرآن دیاں آوازاں ہن، مارے تیر نالے تلواراں، شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، لاشاں دیاں لگیاں کتاراں، شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا تعریفات، کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت، ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، واللہ المستعان علی ما تصفون، انہ علیم بذات الصدور۔ او ذات جنہیں توانوں تے منوں پیدا فرمایا، پیدا کرن تو بعد انسان بنایا، مسلمان بنایا، اور سب تو بڑی اعزاز دی بات ہے اللہ نے آخری نبی محمد الرسول اللہ دی امت دے وچوں پیدا فرمایا۔ درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ صاحبوں، ساتھیوں، عزیز بھائیوں، قابل احترام بزرگوں، پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماں اور بہنوں، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے، جس مالک نے اس پر فتن دور اندر، ازمیشہ والے فتنیاں والے دور اندر اللہ پاک نے اپنے گھر اندر آؤن دی توفیق عطا فرمائی ہے۔ میں دعا کرنا مسافر دی دعا اللہ رد نہیں کر دے۔ میری دعائے اللہ سانو موت تے ہونی ہے، مرن تو پہلا پہلا اللہ سانو سارے انو صف اول دا نمازی بنائے، آکھو درا آمین۔ اللہ سانو بعد جماعت نماز دا شوق پیدا فرمائے، اور ماشاءاللہ پہلی مرتبہ تواڈے جن نیک لوگاں دی زیارت دا موقع بنے ہیں۔ میں مشکور ہاں سید خالد محمود ترمذی صاحب، ماشاءاللہ جنہ دی دعوت تے تواڈے جن نیک لوگاں دی زیارت دا موقع بنے ہیں۔ اللہ ساڈا سب دا ایتھے جمع ہونا اللہ اپنے دربار اندر قبول فرمائے۔ حضرات، میرے ذمہ جو عنوان لگایا گیا ہے، اے محرم الحرام دو مہینے تو پہلا ذی الحجہ دا مہینہ، 18 ذی الحج سیدنا حضرت عثمان بن عفان دی شہادت دا دن ہے، اور یکم محرم حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی شہادت دا دن ہے، اور 10 محرم والے دن نواسہ رسول جگر گوشہ بطول سیدنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دا دن ہے۔ اور اللہ پاک نے انہاں دا ذکر قرآن اندر بھی کیتا ہے، اور نبی علیہ السلام دی زبان دے اندروں بھی انہاں دا ذکر سنیا۔ حضرت حسن حسین نبی علیہ السلام نے جنہ دے بارے فرمایا، الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، فرمایا اے دوویں جنتی نوجواناں دے سردار نے حسن تے حسین۔ اور لوگوں، جس حسین دے بارے میرے پیغمبر علیہ السلام نے کالی چادر دے اندر حسن تے حسین نو اٹھا کے آکھیا، اللہ جڑا انہاں نال محبت کرے تم ہی انہاں دے نال پیار فرما۔ اور نبی علیہ السلام نے فرمایا، جڑا میرے اہل بیت دے بارے دل اندر حسد اور بغض رکھدا ہے، اللہ پاک دی نظر اندر او بندہ اللہ پاک دا پسندیدہ بندہ نہیں ہو سکدا۔ نبی علیہ السلام جڑا آل بیت دا منکر ہے، گویا کہ او نبی محمد الرسول اللہ دا منکر ہے۔ جڑا نبی پاک نو نہیں مندا وہ اللہ نو بھی نہیں مندا۔
کیونکہ اللہ پاک نے ایک کرانہ عظمت والا شان والا بنایا ہے۔ اللہ نے جنہاں دا ذکر قرآن اندر کیتا ہے اور فرمایا اللہم صلی علی محمد و علی آل محمد، درود دیاں باڑیاں آئیاں۔ اللہ پاک نے درود اندر بھی انہاں دا ذکر فرمایا ہے۔ بڑی محبت نال ہم تنگوش ہو کے بیٹھنا، اے محرم دے مہینے دا آغاز دے، محرم تو چند دن پہلا یزید وقت دا حکمران بنیا، حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی وفات تو بعد گورنر اور سب تو بڑا حکمران یزید بنیا۔ انہاں دے ساتھی مدینے دے اندر بھی موجود نے، انہاں دے ساتھی کوفے دے اندر بھی موجود نے۔ انہاں نے پیغام کا لیا یزید دے حاکم بنن تو بعد، فرمان لگے کہ جیڑا بندہ سب تو پہلا مدینے دے اندر 4 لوگ ایسے نے جڑے میری بیعت کرنگے، پھر جڑے سارے انہاں نو منن والے او فوری ساڈی بیعت کرنگے۔ ایک دا نام عبداللہ بن عمر، ایک دا نام عبداللہ بن زبیر، ایک دا نام عبداللہ بن عباس، ایک دا نام حسین رضی اللہ تعالی عنہ۔ ایک پیغام ملیا حضرت عبداللہ بن زبیر نو، یزید وقت دا حاکم بنیا، او دی بیعت کیتی جاوے۔ عبداللہ بن زبیر نے آکھیا میں بیعت نہیں کر سکدا، او دے کچھ ایسے کام نے جڑے اسلام دے مطابق نہیں، میرا دل نہیں مندا، میں بیعت نہیں کر سکدا۔ مجبور کیتا گیا، رات دیاں تاریخیاں اندر عبداللہ بن زبیر نے اپنے بچیاں نو نال لیا، مدینہ چھڑ کے چلے گئے۔ عبداللہ بن عباس نو اے ہوئی پیغام دیتا گیا، حضرت حسین تک اے ہوئی پیغام پہنچایا گیا کہ یزید دی بیعت کرو۔ حضرت حسین نے بھی اے ہوئی آکھیا میں مطمئن نہیں یزید تے، میری ملاقات ہوئے گی، چند میریاں گلہ پوریاں ہون گیاں، پھر بیعت ہوئے گی۔ حضرت حسین نو بار بار انہاں خط لکھ کے مدینے اندر پریشان کیتا۔ اے قرآن پاک دے انہاں لفظاں وال غور کرنا میری دعا ہے، اللہ مینوں صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اے تاریخ دے ورکے، اے تاریخ اسلامی مہینیاں دے نال ساڈیاں اسلامی یاداں وی وابستہ نے، جنہاں دا ذکر کرنا ثواب ہے، جنہاں دا ذکر سننا بھی ثواب ہے۔ نبی تے نبی دے صحابہ اہل بیت ساڈیاں اکھیاں دے تارے۔ اے قرآن پاک سننا درا، میری دعا ہے اللہ ساڈا سب دا ایتھے بیٹھنا قبول فرمائے۔ عزیزان من آمریا مسلمان ویرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نام آ جاوے، ادب نال محبت نال لہلہا جایا کرو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ جڑا بندہ درود پڑھ دینا انہوں نبی پاک دا ساتھ جنت دے اندر ملدا ہے۔ کوئی بندہ پوچھ لوے یار کتھے رہنا، آکھے گا بندہ میں نبی پاک دے نال دا گھر جنت اندر۔ ذرا لہلہا جایا کرو درود۔ اللہ پاک یہ نہیں کہندے کہ نماز پڑھو میں بھی پڑھنا، حج کرو میں بھی کرنا، اے درود واحد چیز ہے۔ اللہ فرماندے نے تسی بھی پڑھو میں بھی پڑھنا، میرے فرشتے بھی پڑھ دینے۔ ذرا لہلہا کے پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم دے۔ اللہ نے سینے تے قرآن نازل فرمایا، اے دوسرا پارا سورت بقرہ سنیاں دے درا، فرمایا یا ایوہ الذین آمنو، فرمایا ایمان والیو استعینو بالصبر والصلاۃ، فرمایا مدد اللہ کو لو منگنی ہے تے صبر دے ذریعے منگنی ہے، نماز پڑھ کے منگنی ہے۔ فرمایا جڑا صبر کرے گا، جڑا نماز پڑھے گا انہوں کی ملے گا۔ فرمایا ان اللہ مع الصابرین،
فرمایا جڑا مدد ساڈے کولوں منگدا صبر تے نماز دے ذریعے منگدا وے اسی اللہ او دی نصرت آپ کرنے مدد آپ کرنے اگلا مقام قرآن دا سنیا دے فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ جڑے اللہ دے رستے دے اندر شہید ہو جاندے نے انہاں نو مردہ نہ آکھیا جے مردہ نہ آکھیا جے اور زندہ نے اللہ کتھے زندہ نے اے بادشاہ مالک الملک اللہ او بندے کتھے زندہ ہوندے نے فرمایا لا تشعرون توانو انہاں دیاں زندگیاں دا شعور کوئی نہیں تسی نہیں سوچ سکدے اللہ کتنا مقام دیندا وے فرمایا جڑا شہید ہوندا او زندہ گل مکی نہیں جے سنیا نے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ رات دیاں تاریخیاں تے بار بار مجبور کی تابدار آوے حسین بیعت کر لے یزیدی حضرت حسین انکار کر رہے نے ایک دن ایسا آیا رات دا ویلا وے اپنے سارے بچیاں نو بلایا حضرت حسن دے بچیاں نو بلایا اپنے اہل بیت دے اندر بیٹھے نے آکھیا اے یزید دے خط نے کہ ساڈی بیعت کر لو میں نہیں کرانگا میں او دے کام اسلام دے مطابق نہیں سمجھدا رات دا ویلا تے آکھیا اسی مدینہ چھڈ دئیے تے سارے نال مشاورت کیتی تے مدینہ چھڈن دا ارادہ بن گیا وے رات دا ویلا روزہ رسول تے کھڑے نے تے اکھاں برش گئیاں حسین دیاں اکھاں دے اندر آنسواں دیاں جڑیاں اے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا مدینے دے اندر رہندا وے تے مدینے اندر ہی مر جاندا قیامت والے دن میں محمد دی سفارش کرانگا جڑا بندہ 10 دن مدینے روے او دا آنو دل نہیں جی کردہ تے آج حسین مجبور ہو کے اپنے نانے دے روزے تے کھڑے نے اے دل دے اندر کئی دے ہو منگے نانا تیرا شہر چھڑن دل تے نہیں کردہ اے نا گلیاں دے اندر آج بھی نانا توڑیاں خوشبوواں ساڑھے تک آندیاں نے اے نا گلیاں اندر میں نانے دی کمر تے بیٹھ کے کھیل دارے آواں مدینے دیاں او گلیاں نے اے سارے کھڑے نے روزہ رسول تے آنسو بہارے نے اے نوجوانوں پتا جینا بندہ ایک پنڈ دے اندر رہندہ ہوئے اے پردیس جا کے اپنا پنڈ بڑا یاد ہوندہ دے جتھے بندے نے بچپن گزار دیا ہوئے جتھے زندگی دے ایام گزارے ہوون اے پردیسی بندہ ہی سمجھ سکدا وے اپنے علاقے نو خیر باد کہنا کنا مشکل ہوندہ وے حضرت حسین دی آنکھاں برسیاں نے روئی جام دینے اے کھچ پہندیے مدینے دی رات نو نکل دے دارے نے ادھر مکے والیاں نو خبرہ ملیاں اے نبی دا نواسا حسین آرے آوے آؤ استقبال کریے جدوں دے آمینہ دے لال ٹور گئے تھے سانو آج بھی نبی دیاں محبتاں یاد ہوندیاں نے اساں تے سنیاں جینا حسین دا چلنا بھی نبی پاک جیسا حسین دکھدا بھی نبی پاک جیسا آؤ زیارتہ کریے حسین دیاں جدوں مکے اندر پہنچے نے تے صحابہ کھڑے نے بیکھو یار انج لگ دے جی میں نبی پاک چل دے آرے نے حسین دی چال نبی محمد جیسی استقبال ہویا تے عبداللہ بن عباس کہیں دینے حسین کدر دا عراب دا آکھیا میں مکے آیا مدینے والے منو مجبور کیتا یزید دی بیعتے حضرات توجہ ادھر اہل کوفانو پتا چلیا حسین نے بیعت نہیں کی تھی اسی حسین نو خط لے کے اتھے بلانے آؤ اسی بھی یزید تے مطمئن نہیں آ جاؤ امام تسی ہووگے تے مقتدی اسی ہووگے اسی تے علی نو بھی مننے علی دے بچیاں دا احترام کرنے
لیا انہاں خط لکھنے شروع کیتے نے ایک تاریخ دی کتاب دے اندر لکھے اے 12,000 خط آیا ایک نے لکھے آوے 16,000 خط کوفے آلیاں مکے دے اندر پیجے حسین آ جاؤ حسین آ جاؤ ساڑیاں راواں مکے وال اسی تے تواڈا انتظار پہ کرنے آؤ حضرت حسین و عبداللہ بن عباس کہندے نے حسین نام جایا جے نام جایا جے اے نام دے بارے مشہور کوفی اللہ یوفی نام در وفا نہیں ہو سکتی حضرت حسین کہندے نے میں نہیں جا رہا خط آ رہے نے آ جاؤ نا حضرت امام حسین نے آکھیا ٹھیک ہے میں نہیں جاندا اپنے چچا ذات بھائی مسلم بن عقیل نو بلایا مسلم کوفے ٹر جاؤ نا تے او نام دی ویکھو محبت سچی ہے وے کوئی نہیں ہر بندہ محبت دا اظہار کرنے والا سچا ہوندا نہیں جے ہوندا کئی بندے نا بڑی عادت ہوندی ہے میں تسی چوری صاحب بڑے بڑے بندے ہو تہاڈی بڑی عزت ہے اسی احترام کرنے ہاں اسی تہاڈے نال پیار کرنے ہاں اندر انہاں دے ایک سپ بیٹھا ہوندا ہے اژدہا بیٹھا ہوندا ہے اے نفرت رکھ دے نے موقع دی تلاش اندر ہوندے نے انہاں کیا حسین آؤ اتھے محبت ہی بڑی ہے فصلاں پک گئیاں تہاڈا انتظار ہو رہا ہے مسلم بن عقیل چلے گئے جدو کوفے اندر پہنچے نے 12,000 خط آیا یا 18,000 خط آیا جدو کوفے گئے انہاں کیا مسلم آیا حسین دا قصد بن کے آیا فرمایا حسین نہیں آئے فرمایا اگر حسین نال محبت کر دیو حسین دے حق دے اندر بیعت کرو 40,000 کوفیاں بیعت کی تھی مسلم بن عقیل نے خط لکھیا حسین اتے محبت کرنے والے آ جاؤ کوفے دے حالات بڑے سازگار نے ادھر یزید نو خبر مل گئی کہ حسین دے حق دے اندر بیعت ہو رہی ہے نعمان بن بشیر جڑا کوفے دا گورنر آیا مسلم بن عقیل دے کول تساں بیعت لئیے آکھیا بیعت لئیے کہنے لگا میں آل رسول دا محبہ نبی پاک نال محبت کرنا اگر کسے یزید نو خبر دے دیتی تو ساں بیعت لئیے یزید دا ایکشن اور ہوئے گا میں تو انہوں گرفتار نہیں کر سکتا یزید نو پیغام ملیا نعمان بن بشیر نے مسلم نو گرفتار نہیں کیتا کچھ بھی نہیں آکھیا انہاں دے عہدے تے ہٹا دیتا گیا انہاں دی جگہ تے عبید اللہ ابن زیاد آیا انہاں سارے انہوں پتا سی کہ عبید اللہ بے ایمان ہے اے شرابی ہے ظالم ہے اے آل رسول نال محبت نہیں کردہ آل رسول نال نفرت رکھ دے پھر بھی انہوں کوفے دا گورنر بنایا گیا سنیں ہم دے درہ عزیزان من میرے مسلمان میرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حضرت حسین نواسے لگ دینے سنے ہم دے دارا ادھروں حسین مکے چو روانہ ہوئے نے ادھروں عبید اللہ ابن زیاد جیڑاوے انہیں پگڑی بن لئیے منہ چھپا لے آوے اپنے ساتھیاں نو نال لے آوے تے چلدا کوفے دے اندر آیا تے کوفے والے کہیں دینے ہوئے ویکو نبی دا نواسا حسین آرے آئے حسین آرے آوے کسے آئے قریب آیا عبید اللہ کسے آکھیا اے نواسا رسول نہیں اے تے عبید اللہ ابن زیاد اے ظالم آکے کہیں دا جیڑا حسین دی بیعت کر بیٹھاوے تیار ہو جاوے اسی ذبح کر دے وانگے اسی بچیانو یتیم
تقسیم کر دیوانگے انہاں لوگاں نو اساں مار دیوانگے ادھے تے بیعت توڑ کے دوڑ جاندے نے آندہ جڑا بیعت توڑ دے گا انہوں انعام ملے گا وظیفہ ملے گا کئیاں کوفیاں بیعت توڑ دیتی ہے میرے ابیرہ جدو بیعت ٹوٹ گئی ہے حضرت مسلم بن عقیل دے پیچھے بندے لائے نے حضرت مسلم کوفے دیاں گلیاں دے اندر دوڑ دے ہوئے جا رہے نے رات دا ویلا ایک گھر دے اندر دستخط دیتی ہے ایک رات اللہ دی رضا واسطے پناہ مل جاوے میں جڑا قافلہ مکے جائے گا میں صبح اونا دے نال مکے دی طرف روانہ ہو جاواں گا ایک رات گزارم دی اجازت دے اونا کسے کوفی نے دروازہ نہیں کھولیا اے ظالم محبتاں کرن والے آج کرام دے اندر چھپ جاندے نے میرے ابیرہ جیڑے آندے سی مرانگے نال تیرے آج اونائی بازیاں ہاریاں نے خطا دے اندر کہیں دے رے اسی پیار کرنے اسی محبت کرنے جیڑے آندے سی مرانگے نال تیرے آج اونائی بازیاں ہاریاں نے جڑے ترس دے سی دن راتی دید نو پنچھی اڈگے مار اڈاریاں نے میرے ابیرہ ہر بندہ محبت کرنے والا سچا نہیں ہوندہ مسلمانوں یار بنایا کر سوچ سمجھ کے بنایا کر ہر بندہ ہی دشمن بنیا پھر داوے حضرت مسلم بن عقیل ایک دروازے تھے گینے دروازہ کھڑکایا آواز آئی من دکل باپ کون آیا وے میرے ابیرہ حضرات توجہ ہانی نام دی عورت نے دروازہ کھولیا آکھیا اماں جی اماں اسی میں حسین دا قاصدہ انہا خود بلایا تے میرے نال بے وفائیاں کیتیاں نے اماں نے اندر بٹھایا اماں دا بیٹا آیا تھے اماں کہیں دیئے آندیے پترا ویخ لے اے اہل بیت دا چشم و چراغ ساڑھے گھر دے اندر آگے آوے اے حسین دا قاصد آیا انہیں حضرت مسلم بن عقیل دا ہاتھ چمیا اندہ پریشان نہ ہویا جے اے پناہ گا اسی دیتی پریشان نہ ہویا جے اے نکلے آوے عبید اللہ ابن زیاد دے دربار اندر آیا آکے اندہ پیسے دیو نا تے مسلم بن عقیل میں دے دینا نا انہیں چند پیسے لینے تے مسلم بن عقیل نو گرفتار کروا دیتا وے اے سانپ کو بند کر دیا سپیرے نے یہ کہہ کر انسان کافی ہے انسان کو ڈسنے کے لیے اے ظالم کہندہ پریشان نہ ہویا جے اے چند پیسے اندے بدلے اندر حضرت مسلم بن عقیل گرفتار ہوئے نے عبید اللہ لے گیا وے تے راستے دے اندر انہاں نے آکھیا اے میں مسافرہ منوں واپس جان دا موقع دیو نا میرے ابیرہ اے پینا پائی تے یار بیلی انہوں یاد پائندے جڑا موت دے سفر تے ٹریا ہوئے اے اکھاں پھیر جاندے نے کئی یار بیلی جدو اوکھا ویلا جند تے بنیا ہوئے اینا ظالمہ شہید کیتا وے شہید کر کے اینا نے باہر دروازے تو چھت تو باہر گرام دیتا گیا المیت پئیے مسلم دی کوئی کوفی بھی قریب نہیں آ رہا حضرت حسین رستے دے اندر خبر ملی حسین نان جایا جے نان جایا جے انہا مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا تے مسلم دے بھائی کہیں دینے حسین اگر تو سا واپسی دا ارادہ بنایا اسی جاوانگے اپنے ویر دا بدلہ لوانگے حضرت حسین کربلا دے میدان دے اندر آئے نے وہ لوگوں اے نو محرم دا دینے
مشہور بن یزید آیا وے عمر بن صاحب دیاں فوجاں آیاں حسین کہندے نے یا مینوں کسے اسلامی سرحد تے جام دیو یا واپس جام دیو یا یزید نال میری ملاقات کروا دیو اے سمر آیا آمدہ نہیں اسا ہن واپس بھی جان نہیں دینا ہن واپس نہیں جان دے مانگے حضرت عباس علمدار نو آکھیا اے چاچا جی پانی لے کے آؤ نا پانی لے کے آؤ نا اے جدو پانی نہر فرات تو لین گے نے اینا کوفیاں تیر مارے تے پانی والا مشکیدہ زمین تے گر گیا وے حضرت عباس شہید ہو جان دے نے رات دا ویلے اینا حسین نو پھبرا ملیاں اے دن چڑھے گا اینا ظالمان نے ہن ساڈے نال جنگ کرنی ہے رات دا ویلے آخری گلا میرے وال ویکھے آج وفاداری ہووے تے انج دی ہووے حضرت حسین خیمے دے اندر آئے نے اور جڑا دیوا جل رہا وے انہوں بجا کے کہندے نے جڑا واپس جانا چاہندہ ٹر جاوے اے تے میرے دشمن نے تہاڈا کوئی قصور نے آندے نے حسین اسی تیرے نال جیوان گے تیرے نال مرانگے اسا تیروں کلیاں چھاڑ کے تو نہیں جانا اے 10 محرم دا دن آیا اے مسلمانوں اے جڑا کال 10 محرم دا دن آیا حضرت حسین نے خطبہ دیتا آکھے یا کوفیو میں او حسین نہیں اور جڑا نماز پڑھ دیا نانے محمد دی کمر تے بیٹھ جاوے تے میرا نانا سجدہ لمبا کر دیندہ سی کہ میرا پتر حسین گر نہ جاوے میں او حسین نہیں جنہوں پیاس لگے تے میرا نانا زبان میرے منہ دے اندر پا دیندہ سی تے میری زبان اپنے منہ اندر پا دیندہ سی میں او حسین نہیں جنہوں میرے نانا کندیاں تے اٹھا کے کھلان دے رہے نے میں فاطمہ دی گود اندر کھیلن والا حسین نہیں میں او حسین نہیں جڑا خطبہ دیندیاں جدوں خطبے دے دوران زمین تے گرے آؤ تے میرے نانا نے خطبہ چھڑ کے منوں اٹھا کے ممبر تے بٹھایا میں او حسین نے جدے بارے نانا محمد نے آکھے آؤ الحسین منی و آنا من الحسین حسین میرے وچوں میں حسین وچوں اے ظالم و ظلم نہ کرے آجے میں اہل بیت اپنے گھر والے آنو نہ لے کے آیا ہوں میں لڑن نہیں جے آیا میں تے نانے دا دین پھیلان واسطے آیا ہوں اے جگر فاطمہ دا بیٹا علی دا او کربل دی دھرتی وسامن سی آیا اے جگر فاطمہ دا بیٹا علی دا او کربل دی دھرتی وسامن سی آیا او دھرتی جدے نال جدے وال تک نہ کوئی اے سید انو سینے لاون سی آیا روندے سی بچے نہ ملدا سی پانی روندا اے دل جد اے سندا کہانی جا اشگر لئی سید نے پانی سی منگیا اے دشمن اگوں تیر چلاون سی آیا ریت سی تپ دی لو پئی سی چل دی اے گرمی غضب دی اگ جی میں بل دی پیاس دے کارن ہویاں خشک زبانہ اینا بچیاں تے ترسنا کسے نو سی آیا حضرت حسین رضی اللہ
اللہ تعالی عنہ رات دا ویلا ساریاں نو آکھیا رونا جائز وین کرنا جائز نہیں جے رونا پٹنا تے کرنا وین ویلا منع ہے جے قرآن و حدیث اندر 10 محرم دا دن آیا اینا ظالمہ حملہ کیتا وے حضرت ابو بکر بن حسن میدان دے اندر آئے نے آکے شہید ہو جان دے نے حضرت عمر بن حسن آئے تے شہید ہو جان دے نے عثمان بن حسن آئے نے تے شہید ہو جان دے نے حضرت مسلم بن عقیل دے بھائی آئے نے انہوں شہید کر دیتا گیا تے خیمے چو آواز آئیے حسین علی اصغر نو پیاس لگی ہوئی ہے جب بیٹے نو اٹھایا وے یارو بچیاں دا دکھ ماپیاں کولوں دیکھیا نہیں جے جاندہ ہر بندے نو اپنے پتر دے نال محبت ہوندی ہے اپنے بیٹے نال پیار ہوندا جے بچیاں دا رونا کوئی ماں باپ بھی برداشت نہیں جے کر دے علی اصغر نو اٹھایا کوفے والے ہو تو اڈیاں دشمنیاں میں حسین دے نال نے میرا بچہ پیاسا تھوڑا دیا پانی دیو نا اینا ظالمہ تیر ماریا علی اصغر دے حلق دے اندر تیر لگ گیا وے میرے عبیرہ جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین زمین تے بچے نو رکھیا مٹیاں پا کے حسین دیاں کھمبر سگئیاں نے ادھروں کوفے والے حضرت حسین وال تلوارہ لے کے آئے نے خیمے دے اندر آیا کھیا صبر کرے آجے رب دی رضا تیرا زیرے آجے حسین نکلن لگے نے بین زینب پین حسین دی سینے نال لالے اپنے ویر نو کدی پیشانی دا بوسا لیں دیئے پینہ نو اپنے ماں جمع ویران نال بڑا پیار ہوندہ دے پینہ مسافر بن کے ویر کسے ملک اللہ جاندہ وے تے راما تک دیاں رہیں دیاں میرا ماں جمع ویر جا رہے آوے سینے لایا آکھیا حسین ہو سکتا ہے آج آخری ملاقاتہ ہومن اپنے ویر نال پیار کیتا اپنی بیٹی نال محبتہ کیتیاں نے تے حسین محبت کردہ آنسو بہاندہ خیمے چو باہر آئے انہاں تلوارہ ماریاں چوتی وار تلوارہ دے کیتے حسین تے حسین گردہ زمین تے گر گیا 10 محرم دا دن نواسائے رسول نو بے دردی نال شہید کر دیتا گیا جدو حسین زمین تے گریا خیمے دے اندروں بہن بھی دیکھ رہی ہے بیوی بھی دیکھ رہی ہے تے حسین دی بیٹی بھی منظر پئی ویندی ہے ماواں تے بہناں دے دل تے کی گزر دیاں ہون گیاں جدے ویر نو بے دردی نال شہید کیتا جا رہا وے جنوں بے دردی نال جدے ابو نال محبت کرن والے آج تلواراں پہ چلام دینے حضرت حسین 10 محرم دا دن آیا کربلا دے میدان دے اندر حسین نو بے دردی دے نال شہید کر دیتا گیا حسین دا جدو شہید کر کے انہاں دا دل نہ رجیا انہاں نے گردن تن تو جدا کر کے نیزے دے اندر پائیے تے چل دے سارے آنو انہاں قیدی بنا کے یزید دے دربار بار روانہ ہوئے نے وہ لوگوں میں تے دعا کرنا وا اللہ جنہ مشورہ کیتا قتل کرم دا جنہ ساتھ دیتا حسین نو مارن دا جنہ نے مشورے کیتے جنہ سلامہ دیتیاں جنہ تلوارہ چلائیاں جنہ دے حکم تو چلیاں اللہ انہ دیاں قبرہ آگ دے نال پر دے گا انشاءاللہ کل قیامت دا دن ہوئے گا اور دنیا تے بھی ذلیل ہو کے مرے نے قیامت دا دن ہوئے گا اللہ انہوں اپنے دربار اندر مالک یوم الدین مالک حساب دے دن دا اوتے فیصلہ ہوئے گا عدل کرے تے تھر تھر کمبن
اچھیاں شاناں والے فضل کرے تے بخشے جاون سیاہ چہریاں والے اسی حسینیاں جب تک زندہ رواں گے امام علی مقام دا ذکر کردے رواں گے ساڈی محبت اہل بیت نال ساڈا پیار اہل بیت نال ساڈی نماز اندر اہل بیت دا ذکر ہے جیڑا اہل بیت دا منکر ہے او مسلمان نہیں ہو سکدا اسی کسے یزید دی حمایت نہیں کردے اسی کہنے ہاں ساڈا جینا مرنا نبی تے نبی دے صحابہ اہل بیت نال اسی انہاں نال محبت کرنے ہاں زندہ رواں گے انہاں دا ذکر کردے رواں گے اللہ سانو موت دے اہل بیت دی محبت دے اندر فقیرہ نہ آئے صدا کر چلے بھائیو خوش رہنا ہم مسافر ہیں دعا کر چلے اللہ تواڈی میری حاضری قبول فرمائے انشاءاللہ زندگی رہی پھر ملاقات ہوئے گی انشاءاللہ اللہ تواڈا میرا بیٹھنا قبول فرمائے دسکے دے اندر کانفرنس ہے اتھے 10:30 بجے بیان ہے اللہ تعالیٰ انشاءاللہ موقع دیتا پھر ملاقات ہوگی السلام علیکم ورحمۃ اللہ